کدی وی چار ٹکیاں دی خاطر ایسی چغل نہ ماریں، ایسا رول ادا نہ کریں جیہڑا تیری شخصیت تے داغ لا دیوے۔ ہوئے گا کی؟ تیرے لتے ہوئے چار ٹکیاں نے چار دن وی نہیں کڈھنے، لیکن جیہڑا تیرا رول اے جیہڑا توں ادا کیتا ہویا، اوہ کم از کم دو نسلاں یاد رکھن گیاں۔ کوئی وی بھیڑا رول ایڈی چھیتی بندے دا پچھا نہیں چھڈدا۔ کم از کم دو نسلاں تک اوہدی زہر جاندی آ، اور کوئی وی چنگا رول ادا کیتا ہویا، اوہ وی دو نسلاں بندے دا پچھا نہیں چھڈدا۔ بندے نوں دی کردار دی بلندی دا سبب بندا وا۔ تے کدی وی ایہہ ٹکیاں پچھے لگ کے ایسا رول ادا نہ کریں او بیلیا، جیہڑا تیری شخصیت نوں ہی داغدار کر دیوے۔ ٹکے تے کوئی شے نہیں، سیانے ایہنوں ہتھاں دی میل آکھدے سی۔ دین ایمان تے ایہنوں اج دیاں لوکاں نے بنایا وا۔ ٹکیاں نوں اوڑھنا وچھاؤنا تے اج دیاں لوکاں نے بنایا وا۔ دین ایمان توں زیادہ درجہ تے اج دے لوکاں نے دتا وا۔ جیہڑے لوک سی، اوہ تے ایہنوں ہتھاں دی میل کہہ گئے۔ ہتھاں دے میل دی کنی کو اہمیت ہو سکدی آ، جیہدی خاطر توں اپنی شخصیت نوں داغدار کر رہیا؟ ایسا کم کدی نہ کریں۔